السلام علیکم سویل سرکی سنگت تے ایس جی ایس پروڈکشن دی لائیو سٹوڈیو تو میں ہاں شابان جنر شابان ناظرین سرکی وسوں جن کو روہی یا صحرا دے نامے نال جانیاں تے سنیاں ویندے تساں کو ہر پاسوں بکھ تے ترہ دنگ دی نظر آسے اے وسوں کوئی ہمیش ایویں کہنی ایک ویلا ہا جڑا اے وسوں امیر ترین دنیا دی تریجی ریاست ہی تے اون ویلے دے یادگار اسڑے کل کئی سوا لکھ یادگاراں ہیں پیا انہاں یادگاراں دے وچوں نواب عباسی خاندان دے جڑے محلات ہیں یا اسڑے کل جتنا بھی ادبی ذخیرہ ہے نواب عباسی خاندان دے وچوں سردار خادم حسین مخفی صاحب اسڑے آج دے مہمان ہیں تے اسے انشاءاللہ لائیو انٹرویو دے وچ تساں کو انہاں دے نال مل ویندے ہیں اور انہاں دی زبانی انہاں دا تعارف سارا سن ویندے ہیں تساں سن سو تے تساں اگر کوئی سوال کرے سو تے تساں کوئی بھی گال پوچھن چاہو تا پوچھ سکدے وے میں صرف ایویں آکھساں کہ بابا سرائکی سردار خادم حسین مخفی ادب وچ ایک مضبوط تے نویکلا حوالہ ہے نہ صرف سرائکی وسوں تے ادب وچ بھل جو عالمی ادب وچ دو صدیاں کو ایک روایت نال مضبوط طریقے نال جوڑ گنن سردار خادم حسین مخفی دے کم ہے ایک رہا کم ہے اساں این دے بارے انہاں کنے ہی پوچھ دے ہیں تے اولا اساں سردار خادم حسین مخفی نال الویندے ہیں تے تساں کو ساری سنان جان سنان انہاں دی کر ویندے ہیں تے سب تو پہلے میں سردار صاحب تساں کو خوش آمدید ساتھ بسم اللہ جی آیاں کو آزا سے سردار صاحب سب تو پہلے تو میں کو تساں اپنا اصل نام دسے سو جی میرا نام خادم حسین رکھا گیا ہے جی تے اپنا ادبی تے کلمی نام جی کلمی نام مخفی خادم حسین مخفی اصل نام سردار خادم حسین ہے تے تخلص آپ دا مخفی ہے تے ایویں کلمی نام ہے جرا او سردار خادم حسین مخفی ہے تے ایویں جمنے دی تاریخ سردار صاحب کی جی جمنا میرا 1956 دا ہے 1956 دا جی ماشاءاللہ نواب صاحب دی حیاتی دے وچ یعنی کہ آپ دا نواب صادق خان کو جڑے سے انہاں دی حیاتی دے وچ تشریف جی ٹھیک ٹھیک ہے کھانے پینے دے سردار صاحب کیڑی ڈش پسند ہے کیڑا کھانا کوئی سبزیاں کوئی کیا فروٹ کیا پسند جی جی کھاون پیون تے سبزیاں زیادہ پسند ہیں میرے کو اوے اسا زمیندار گھرانے نال تعلق ہے تو پہلے تو کھیر مکھن بھی ہون تو خیر بڈھے پے ہونے رکے نا ڈاکٹر لیکن او کھیر مکھن تے دیسی غذا مندے رہے وہ اسا دیہات دے پلے ہوئے ہیں تے ان زمانے دے وچ اسا دیسی چیزاں تے او دیسی غذا بہت پسند ہیں سبزیاں خاص طور تے زیادہ پسند ہیں اچھا ماشاءاللہ اچھا سردار صاحب محبت کیا ہے این بارے دسے سو ساکوں کوئی شعری مثال ہوئے یا آپ اوے دسو ساکوں محبت دے بارے اساں سنن چاہندو تساں کنے محبت کیا ہے جی محبت علامہ صاحب لکھے ان دے بارے بیابان محبت دشت غربت بھی وطن بھی ہے یہ بھی نانا قفص بھی آشیانہ بھی چمن بھی ہے محبت ہی وہ منزل ہے کہ منزل بھی ہے صحرا بھی جرس بھی کارواں بھی راہ زن بھی ہے تو اے محبت دا ہے کہ سبحان اللہ دیوال جذبہ ہے محبت دے وجہ نال ہی عشق تک ول پہنچ ویندا تے عشق تا ول لافانی چیز ہے ادھر کو زیادہ تو میں تشریح بھائی نہیں جانتا نہیں ماشاءاللہ بہت سونا دسیا وے اے محبت تا دسیا وے تے ایویں نفرت بارے بھی دسے سو نفرت ول اندا الٹ سمجھ گنو جی محبت ودیاں جڑا نا سے انس وال محبت وال اس دے بعد عشق دے حد تک پہنچ ویندا تے اے ول جڑے نفرت ہے اے قدرت تے ول قدرت کو جناب ول دشمنی تک تے بس او اندا بہت بری شے ہے اے الٹ جتنا کو گھن ونو دیکھو نفرت دی وجہ جنگاں ہیں جا نفاق ہے جا اے سارا چیزاں پہ نفرت دی وجہ قتل و غارت ہے باہم جو سارا نفرت ہے بری شے ہے اللہ بچاوے آمین ماشاءاللہ سردار صاحب ناظرین بہت سونا دسنے پہ نفرت بارے سردار صاحب غصے دے بارے دسے سو مزاج کیویں ہیں غصہ آندے اگر آپ نے کیا اوندا کتھارسس کوئی شاعری دے وچ بھی کتے کڑی جی جی غصہ جڑا ہے نا غصہ تا میں ایک شعر لکھیا ارشاد جو ہوش دا نہ چھوڑ دامن چھوڑ دے کاوڑ تے جوش جوش وچ انسان دا تھی ویندا ہے مغلوب ہوش تے غصہ جڑا ہے غصہ بہت بری شے ہے غصہ دے آندے تے ول او انسان کو
وہ اپنے وس میں نہیں ہوتا تے ول وہ بڑے کو بڑا نقصان بھی کر سکتے اور اس واسطے وہ فرمایا گیا کہ اگر کہیں آدمی کو غصہ آندے تو اگر وہ کھڑے تو باہے بنے جی اگر بیٹھے تو وہ لیٹ بنے ٹھیک ہے کنٹرول جو ہے وہ لازمی ہے غصے کا جڑا اظہار ہے غصے دے وچ جڑا آوندا ان کو انسان نہ سمجھدا ان کو کوئی نہ کوئی تھی سکدے وہ بڑا حادثہ بھی تھی سکدے غصہ بڑی گندی شے ہے غصے کو اس واسطے غصے کو حرام آکھیا بالکل اچھا صدر صاحب اے دسے سو غصے دے وچ کیا تساں کو کہیں حکمران تے وسوں کو ہمیشہ محروم رکھیا گئے کہیں حکمران تے کہیں نگران تے یا کہیں وڈ وڈیرے نال ایویں دا غصہ جے کو تساں فوری طور تے تا او کنٹرول کر کے دا ہوے پی کے او اساں تو غصہ پیون تے کیا اوندا شاعری دے وچ بھی کتے صاف ظاہر ہے جڑے چیزاں دا اثرات ہوندے ماحول دا حکمران ہون یا کوئی ظالم وڈیرا ہوئے یا کوئی آپس دے گھر وچ بھرا نال یا کوئی بھرا دی بہنی نال ظلم تھیندا دیکھتے تے او برداشت نہیں تھیندا اور ان کا اسا اظہار بھی کرنے ہیں ایک جاتے میں لکھے آتے دے بارے والوں نصر اللہ خان ناصر میری کتاب کے مضمون دے بارے اے بھی دسیا کہ بھی مخفی صاحب معافی نہیں دے دے او میں لکھے ہاں جو جڑا مشکل وچ نہیں کم آندا ہے یار جو چنگیاں بھلے آندا واہ واہ مخفی صاحب کیا کہنا ہے یہ سارے نمائندہ ووٹ گھن کے تے والو بھاویں مرو پہ بھاویں او جو کچھ کرو پہ نہیں آندا جڑا مشکل وچ نہیں کم آندا ہے یار جو چنگیاں بھلے آندا وہ مطلب خور منافق ہے ان کو سمجھو صدر زٹل لیاندا جڑا حق حقدار دا نہیں دیندا او بے انصاف کمی نہیں دا جڑا حق حقدار دا نہیں دیندا او بے انصاف کمی نہیں دا منہ کالا کرتے شہر پھراؤ گل ہار پواتے کھلیاندا واہ واہ اے سارے یہ غصے دا اظہار ہے بھی اوتھا کیا کر سکتے حکمراناں دا اسا کیا کر سکتے ہیں اسا تے ایو کو دی اظہار ول کرنے ہیں کہ بھئی اندر نال جڑا ہے وہ حق نہیں دیندا وہ ظالم ہے تے ظالم تو اللہ تے اللہ دے رسول دی بھی لعنت ہے تمام لعنت کرن والے لوگاں تے بھی لعنت ہے بے شک سردار صاحب ماشاءاللہ تساں اے دسے سو کہ بچپن کیویں گزرے بچپن دا ہر بال دا جڑے ویلے کوئی بھی اج بڑا اسدے کول ہوسے لیکن جے کئی ویلے او بال بھی ہوندے اور اوندا ایک بچپن بھی ہوندے او سنہرا ہوندے کچھ بال انجے بھی ہوندے جنہاں کو بچپن دے وچ بہت ساریاں تکلیفاں دیکھنا پوندیں تساں بچپن کیویں گزریا جی اللہ دی کرم نوازی ہے اساں زمیندار گھر دے وچ جمع ہیں زمیندار دی اولاد ہیں سارے والد صاحب دے سردار جو آج تک سردار خادم حسین مخوی مقصد ہے کہ میں تو نہیں آجتا اپنے آپ کو سردار میں بالکل اساں تو اے تا عوام ہے او قدرت عرف ہے عطا محمد عرف اتو بالکل اچھا میں خادم حسین المعروف سردار چھوٹے ریکھا چھوٹے سردار اچھا سردار بڑے ریکھا میرے بڑے بھائی ہیں والو سردار بڑے ریکھا سردار چھوٹے ریکھا آ گیا ہونو اساں لاکھ انہاں کو لکھاؤں او تے نہیں لکھدا بالکل ٹھیک ہے نا تے او سردار دا لقب جڑا کیونکہ او تھڈے لا دے اساں مقصد سارے سوکھے گھرانے وچ امیر گھرانے دے وچ پیدا تھی اسے تے اٹھا گھوڑیاں دا دور بھی ہا او بھی ہوندے ہن نوکر چاکر بھی ہوندے ہن منجے کمی دے بھی اجڑ ہوندے ہن مال ہوندا زمین ہن کھوہ ہن ہوندے تے او اللہ پاک ساڈا بچپن صحیح گزریا ساری تربیت بھی سارے والدین نے صحیح کیتی اور اساں جڑا کو خدمت خلق دا تجربہ بھی سکھیا اور لوگاں دی خدمت بھی اساں کردے رہ گئے سے غریب عوام دے پچھو اساں پولیس نال حکومت نال کہ ظالم افسر نال بھی پنگا پا گھندے اسے نال بھی اچھا گزرے اور لوگ یاد کرن اور عزت ہے اساں دے وڈیاں دی بھی بڑی عزت ہے علاقے وچ اور انہاں دی بنی ہوئی دی وجہ کنوں اور اساں دی بھی لوگ حالی تک عزت کرن ماشاءاللہ سنا دے صاحب سردار صاحب میں صرف اے سندا رہ گیا سمجھدا رہ گیا لیکن میں کو اج ایک تریجی گل بھی ملی ہے دو گالی تا سن لیا سے صحیح عشق تے مشق کدے ہی نہیں چھپدے میں اج اے بھی سمجھدا بیٹھا کہ عرف بھی کدے نہیں چھپدا جی عرف بھی کدے نہیں چھپدا ترے چیزاں ہیں صحیح عشق مشق تے عرف اے کدے نہیں چھپدے سردار صاحب بچپن دا کوئی انجا واقعہ یاد ہوے جڑا اج بھی تساں کو یاد ہوے جوانی دا بچپن دا کوئی انجا واقعہ جڑا بھلن والا نہ ہوے تساں کو کوئی انجا کوئی خوشی دا کوئی غمی دا یا کوئی انجا کوئی دوجا تریجا دو جی بچپن دا واقعہ تا کہنے جوانی دا مقصد نوجوانی دے گال ہے جوانی دے جو اساں وہ میاں چنو بھی اسے اساں دوست ہیں تے کیونکہ اساں اٹھا گھوڑا دا میں پہلے ذکر کیتا تے چڑھدے ہاسے سوار ہاسے سمجھدے ہاسے تے بعد جی پشی پتہ بعد تے ول او رکھو سے لیکن اے ہے کہ بھئی او میاں چنو اساں بھی اسے تے او اساں دے دوست ہیں تے انہاں کول گھوڑے چھوڑے ہن پہ تے انہاں
او ایک گھوڑے دے اوتے بھی تھار اپریٹر سردار صاحب دے اوتے چڑھو تو او چڑھو تو او گھوڑا لگام گندا کڈیا بھی سخت اچھا تو او پانی پلاون والی لگام جڑی ہے او دے تے ول نہ کو نہ رکھ دیتا او میں ان کو تھوڑا جا گندا تو کو میں گرم کیتا تو دوڑایا تا او بہت تیز تھی گیا جب بہت تیز تھی گیا تو میں ان دے لگام چھکیو تو او میرے کو لو قابو نہ آیا اور نہ منے کیونکہ ساتھی لگام ہے کنڈے والی کہنا ہے تے وال میں کہتا کہ بھئی واسا پھر استاد دستا میں اپنے آپ کو قابو کرتے میں کہ ہن جب تک ٹیکسی نہ لگام تو نہیں مندا میری پاور کو بہت زیادہ ہے جی وال میں خیر ان کو گاڑی دی لائن ہے اندر نال وال میں ان کو بنا لیتا تے او پچھلے تیرے دوست سر نہ کہتے آج گھوڑا خان صاحب کو چاہ گیا تو سٹ کہتے سی واہ لیکن وہ میں ایک اسٹیشن تک دے لگ گیا 5-7 منٹ آخر وال ہوتے دوڑتا تھا وہ تھک گیا تے وال ماں کو گھرنا ہے تے وال ماں کو اپنا رلے نال تے اپنے منشا دے ہوتے قابو کر کے تے وال دے لوگ نے آندا ڈٹھا بنا کے ہم تک گھوڑا راستے لگا تے واہ سی واہ ساڈے علاقے دا او میں کو جاندا تے اٹھا او باغ مول کے دیکھنا انہیں آکھیا یار میں تو کو نہ کہہ دے بھائی سردار صاحب جڑے ہیں او شروع لاتے گھوڑا تے سواری جان تے او ان دے کول نہیں کہ کو قابو کر گن سے اے واقعہ میں کو حالی تک بھی نہیں بھولتا کیونکہ جلے ویلے امید رکھتا تھا اس ویلے میں اپنے آپ کو اللہ کے حوالے کیتے بیٹھا لیکن اللہ نے وہ حفاظت فرمائی اے واقعہ میں کو حالی تک ہی ماشاءاللہ سی سردار صاحب نے بہت سونا واقعہ سنایا تو سائیں سنیا یقیناً تو سائیں واقعے کنے خوش تھے ہو اور یہ وڈا سنا کہ ایک چیز جڑے ویلے بے قابو تھی ونجے تے ہوندے وچ اساں کو ویلے اپنے ذہنی صلاحیتوں کو مد نظر رکھنے ہوئے انہاں کو بروئے کار لینے ہوئے اساں کو ویلے فیصلہ کرنا ہوندے کہ اساں انجا کیا کروں کہ اساں اپنے آپ کو کہیں دکھ سکھ نے بچا گنو تے ایویں سردار صاحب نے انہاں نال 11 تا چنگے گیم کر کے دی پر سردار صاحب نے اپنی گیم انہاں دی گیم دے وچ انہاں کو ولدا کیویں لیتا تا تسیں سنے وے تے سردار صاحب تعلیم بارے دسے جی تعلیم میں میری ہوں زمانے دی میٹرک ہے وال میرے والد صاحب بیمار نہ لگ پہ تے وال او میں کو کم کار جا رہا وہ سنبھالنے پہ گئے سیاسی کم کار بھی تے کچھ پنچایت والا بھی تے شادی برادری تے مہمان وہ سارے کم وال میں کو سنبھالنے پہ گئے بڑے بھائی صاحب دی توجہ گھٹ ہے ہی پاسے تے وال میرا تعلیمی سلسلہ نہ رہ سکیا لیکن میں اپنے گھر میں مطالعہ تے بزرگاں دا کتاباں تے شاعری تے کتاباں او پڑھن میں شروع کیتے ہوں یہاں پر بچپن کو بھی تے وال میں او جاری رکھی لیکن سند دے حساب نال میری تعلیم میٹرک اچھا سردار صاحب کیڑی زبان دے تساں جان دے وے جڑی دے وچ تساں اپنے آپ کو سمجھدو کہ مکمل طور تے دس پاسے تساں کو جی جی مکمل تے میں اپنے آپ کو جڑا ہے سرائکی تے اردو میں سمجھدا جی لیکن فارسی تے عربی دے بھی کچھ آیات یا احادیث ہیں جو عربی دے یا فارسی دے جڑا گرا بند ہے شاعری دا کوئی جملے او میں اپنے کلام میں استعمال کر گننا مقصد شیخ سعدی دا یا کہیں بزرگ دا ہے غزل پر مثل ہے فارسی تضمینی گرا بند شاعری بھی کر گننا اگر تو دے میں مثال بھی کوئی سنوا دینا جی سنو انشاءاللہ ہاں وہ فارسی دا ذکر چل پہ تو انہوں نے لکھا کہ بھائی اپنا درمال تو درویش کریں دا ہے کنارہ درویش دا ہوندا ہے توکل تے گزارا درویش کو دیندا ہے خدا غیب تو روزی آواز سگاں کم نہ کو نہ درز کو جدارا ماشاءاللہ سردار صاحب